السلام علیکم جناب۔ میں تہانوں نا اک گل دسنی چاہنا بھئی جیہڑے لوک نا کسے کولوں مشورہ لے لیندے نیں یا دین والے مشورہ دیندے نیں، اوہناں نوں پہلوں دین والے نوں وی غور کرنا چاہیدا بھئی میرا اپنا تجربہ کیہڑی چیز دا تے مشورہ کیہڑی چیز دا دین لگا۔ تے جیہڑا مشورہ لین والا ہوندا نا، اوہ وی غور نال گل سنے۔ اوہ وی کسے وی کم واسطے مشورہ لینا ہووے تے پہلوں ویکھیا کرو بھئی جیہدے کولوں میں لے رہیا مشورہ، کیا اوہدا تجربہ ایس کم دا ہے وے۔ ایسے طرح ای نا جیویں ہن سردی دے دیہاڑے نیں نا، ایویں کوئی لومبڑی سی تے اوہ دریا پار کرنا چاہندی سی۔ تے اگلے پاسے نا اونٹ بیٹھا سی تے اوہنے آکھیا بھئی پہلوں میں اونٹ کولوں پچھ نا لواں پانی کنا، اوہدے ذہن چ آئی گل۔ اونٹ نوں آہندی، "پانی کنا؟" اوہنے آکھیا، "گوڈے گوڈے۔" اوہ لومبڑی نے ماری چھال تے لومبڑی ڈب گئی۔ جدوں ڈب گئی، گوتے گوتے کھاندی، ٹھنڈا پانی سی، اگلے پاسے لگی تے آہندی، "توں مینوں مروا تا۔" اوہنے آکھیا، "میں تینوں نہیں مروایا، مینوں ہن وی واڑ لے دریا دے وچ، پانی ہن وی گوڈے گوڈے ای اے۔ پر توں اپنے گوڈیاں دا حساب لانا سی نا، میرے گوڈیاں ول ویکھ کے توں وچ نہیں سی وڑنا۔" اس توں بعد نا مشورہ لین لگیاں وی سوچیا کرو تے کسے نوں دین لگیاں وی سوچیا کرو، جیہڑا مشورہ دے رہیا واں، اوہ اگلے تے مفید ثابت ہو سکدا اے۔ تے لین نال اگر گل چنگی لگے تے شیئر ضرور کریو ایہنوں۔